یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما کالنا اننی فی بحر غم مغرق خیدی سیلنا اشکالنا گند بخش فیض آدم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملہ را رہنما پیشوا سالکی رہنماؤں طالبین ایک نظر میری طرف یا حضرت سلطان العارفی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما درود پاک پڑھئے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ جتنا مجمع ہے گرمی ضرور ہے لیکن اندر نال ٹھنڈ وہ تاں ہی پینی ہے جو درود پاک پڑھو گے تھے مل کے بابا سے بلند پڑھو صلاۃ والسلام علیکہ یا سید یا رسول اللہ دنیا تے آیا کوئی تیری نام مثال دا دنیا تے آیا کوئی تیری نام مثال دا مل کے کہہ لو دنیا تے آیا کوئی تیری نام جنہوں شک کے وہ بالکل نہ بولے تھے جنہوں یقین ہے پھر مل کے حضور سلطان العارفی رحمت اللہ تعالیٰ آپ دے قدوم پاک میں بہ کے اپنی حاضری لوائے یہ نہیں میں کہاں گا اچھی ساری آواز ہے بس جویں دی تواڈی ہے مٹھی پیاری مل کے ایک باری کہہ لو دنیا تے آیا کوئی تیرے نام لدا دنیا تے آیا کوئی تیرے نام میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا مل کے کہہ لو دنیا تے آیا کوئی تیری نال دا دنیا تے آیا کوئی تیری رب آکھیا میرے محبوبہ دس کی ہو جاتے نو بناونا ہے جدہ میرے حبیب دا جی چاوے اسا پوچھ پوچھ یار سجاونا محبوب آکھیا مینوے ہو جا بنا مولا میری جان جہانہ دی جان ہووے پاویں میں بولا پاویں تو بولے ساڈے دعا دی ایک زبان لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیرے نام بدوہا مکھڑا بلیل زلف مازاگ دا کجلا پایا ہے جنہیں ویکھیا انہیں اے ہو کیا بابا رب نے یار بنایا ہے میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیرے نال مکے رہن والیا مدینے جان والیا ٹھیڈے کھان والیاں نوں سینے لان مکے رہن والیا مدینے جان والیا ٹھیڈے کھان والیاں نوں سینے لان والیا تیرے باجوں ڈگیاں نوں کوئی نہ سنبھالدا تیرے
لب کے لے آواں کتھوں سونا تیرے مل کے لب کے لے آواں کتھوں سونا تیرے چہرہ تیرا نور ونڈے ساری کائنات نو رب بھی درود بھیجے ایک تیری ذات چہرہ تیرا نور ونڈے ساری کائنات نو چہرہ تیرا نور ونڈے ساری کائنات نو رب بھی درود بھیجے ایک تیری ذات نو دو جگ کہتی تیری زلفاں دے جال دا دو جگ کہتی تیری زلفاں دے جال دا لب کے لے آواں کتھوں سونا تیرے مل کے کہہ لو دنیا تے آیا کوئی تیری نا مثال دا لب کے لے آواں کتھوں سونا تیرے اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی پاک صاحب الاولاق حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ تے کروڑا درود و سلام تو بعد آج دا جمعۃ المبارک شبان المعظم مبارک دا جمعۃ المبارک تاجدار اولیاء امام الاولیاء زبدۃ الکاملین حضور سلطان العارفین حضرت سخی سلطان محمد باہو رحمت اللہ تعالی علیہ آپ دے مزار پرانوار دے زیر سایہ اس جامع مسجد میں میں طالب علم واسطے بڑی سعادت حاصل ہے کہ علماء کرام مشائخ اور دور و نزدیک دنیا بھر تو تشریف لیاؤن والے معزز سامعین حضرات اج دا جمعۃ المبارک تے دعائے کر رب العالمین اس جمعۃ المبارک دیاں برکتاں سمیٹنے دی توفیق عطا فرمائے اور ساڈی حاضرین حضور سلطان العارفین رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ وچ رب العالمین قبول فرمائے اور آپ دے فیض نال سانو ابد الاباد شاد و آباد اور مستفید فرمائے آمین ثم آمین چونکہ وقت جمعۃ المبارک دا بہت کم ہوندا ہے اس واسطے کسی لمبی چوڑی تمہید دے بنا ساڈا موضوع ہے بے کہ میرا نبی کل کائنات واسطے رسول بن کے آیا کل کائنات واسطے رسول بن کے آیا بس اس موضوع تے ایمی کو 20-25 منٹ جڑا ٹائم ہے میں اپنی گفتگو پیش کراں گا رب العالمین حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ نے کائنات وچ کم و بیش 1.25 لاکھ نبی کا لیا ہے سبحان اللہ کیا کہنے نبی کا لے 1.25 لاکھ نبی آیا جیڑا بھی نبی آیا ہے آ کے اعلان نبوت کردہ وے کہ اے لوگو من لو میں اللہ دا رسول آتے او خدا ایک کے آ کے توحید دا پرچم بلند کردہ ہے تے شرک نو جڑا تو ختم کرن دی گل کردہ ہے لیکن پورا قرآن حدیث دا ذخیرہ اٹھا کے دیکھ لو جس نبی بھی آ کے گل کیتی ہے نا کہ میں رسول آتے او خدا ایک کے تے کچھ لوگاں نے منیا تے کچھ نے انکار کیتا ہے کچھ نے کہہ لیا جی من لیا صدقتا و آمنا تسی سچ کیا تے کئیاں کیا کمیندیاں گلاں کر دیتی ہیں میں مثال پیش کرنا حضرت نوح علیہ السلام اللہ دے پہلے رسول نے نبی کون نے آدم علیہ السلام اور نوح علیہ السلام پہلے رسول نے نبی رسول چ فرق ہوندا ہے میں انشاءاللہ کے وقت دساں گا کوشش کراں گا انشاءاللہ یاد رہاتے اللہ دے پہلے رسول جناب آدم علیہ السلام نوح علیہ السلام آئے آ کے آکھیا کلمہ پڑھو میں رسول آؤ خدا ایک کئیاں نے منیا کچھ نے انکار کیتا جدو لوگا انکار کیتا تو جناب نوح علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کیتا مولا جنہ بلک لیے تے ماندے ہی نہیں یہ تے انکار کر دینے یہ تے تمکیاں دے دینے مولا یہ تے بلنڈر مار دینے رب العالمین نے فرمایا میرے نبی پریشان نہ ہو ایک دعا تینو دتی جیڑی جدو کریں گا ادو قبول ہو جائے گی دعا تو کر ہونے بیٹھی انہاں تے پانی دا عذاب آیا میں جانن تے اے جانن سمجھ آگی جی اگے جناب ادریس علیہ السلام ہے اعلان نبوت کیتا کچھ نے منیا کچھ نے انکار کیتا یا اللہ تے مان دے نہیں فرمایا منانا تو ہی ہے میں کوئی قسم نہیں کھانی کوئی انہاں نو یقین نہیں دوانا کوئی قسم نہیں کھانی تینو کتاب دیتی گل کر توجہ ہے جی دعا کر نہیں ماندے لیکن رب نے
نبی دی نبوت دی قسم کھا کے اے نہیں کیا کہ مان دے کیوں نہیں میں انہوں رسول بنا کے کر لیا. اگلے نبی آئے اعلان نبوت کیتا, کچھ نے منیا کچھ نے انکار کیتا, پر رب نے انہوں دی نبوت دی قسم نہیں کھا دی. جناب یوسف علیہ السلام آئے اعلان نبوت کیتا, کچھ نے منیا کچھ نے انکار کیتا, رب نے انہوں دی نبوت دی قسم نہیں کھا دی. جناب ابراہیم علیہ السلام آئے, آپ نے اعلان نبوت کیتا, کچھ نے منیا کچھ نے انکار کیتا, آپ نے رب نے انہوں دی نبوت دی قسم نہیں کھا دی. جناب اسماعیل علیہ السلام آئے اعلان نبوت کیتا, کچھ نے منیا کچھ نے انکار کیتا, رب نے انہوں دی نبوت دی قسم نہیں کھا دی. عیسیٰ موسیٰ ہوندے نے اعلان نبوت کردے نے, کچھ نے منیا کچھ نے انکار کیتا, پر رب نے انہوں دی نبوت دی قسم نہیں کھا دی. جدو والی یہی بدو ہاتھ چیرے والے دی, جدو آئی باری بلیال دیا زلفہ والے دی, جدو آئی لمن اشرات سینے والے دی, جدو آئی ماداغ دے کاجل والے دی. رب العالمین نے فرمایا محبوب آؤ پہاڑ تے آ کے اعلان کرو کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ, میں اللہ دا رسول خدا ایک کے. میرے نبی نے مکے والے انہوں کٹھیاں کر کے جدو اعلان کیتا, فرمایا اگر میں کہاں پہاڑ دے پچھلے پاس تو حملہ ہون والا ہے تو مان دے ہو سارے کیا صادق کے امین اور سچ بول دیو. میرے نبی نے کیا پڑھو کلمہ او خدا ایک میں آدھا رسول. ابو لہب نبی دا چاچا کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم کیویں یہ گلاں شروع کر دیتی ہیں, سانو اس واسطے بلایا سارے کہ تانوں رسول بنیے. انہیں ایک جملہ کیا لست مرسلا, تسی رسول نہیں ہو سکتے. رسول او ہوندا جہدے ماں پیو زندہ ہوندے, رسول او ہوندا جہاں مالدار ہوندا, رسول او ہوندا جہدے بھیڑاں بھرا ہوندے, نہ تہاڈے ماں پیو نہ بھیڑاں بھرا نہ مالدار, اسی تانوں رسول نہیں مانتے. میرے نبی نے اے نہیں کیا کہ مولا اے تے ماندے نہیں. میرے نبی اپنا صافہ پڑیا چاڑ کے رکھیا, موڈے تے پیر پھوٹیا, رب نے کیا جبریل عرض کی تھی جی رب جلیل, فرمایا جا سجدہ دیا بلندیاں چھڑ کے محبوب دی بارگاہ میں تو جا, جا کے کہہ دے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. یاسین دے سیرے والیا انہاں مکے والیاں دی گلاں تے نہ جا, تینوں نہیں مانتے نہ منن. والقرآن الحکیم من حکمت آئے قرآن دی قسم انک لمن المرسلین. بے شک سونیا سا تینوں رسول بنا کے کر لیا ہے. زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. بھئی میں زور لانا لی کٹتے نہیں کی تھی, میری پاویں جاندے ہیں انکوائری لگ جائے وکھری گل ہے, لیکن تسی جی میں سن دے پے سبحان اللہ. فرمایا سونیا نہیں مانتے نہ منن, تیرے منن نال سونیا کوئی چند تے تھوک دے تو چند تے نہیں اپنے منہ تے ہی ہوندا ہے. نعرہ حیدری, نعرہ حیدری, نعرہ سلطانیہ. میں سونیا نہیں مانتے نہ منن. والقرآن الحکیم, سونیا منو حکمت والے قرآن دی قسم انک لمن المرسلین, بے شک سونیا تو رسولاں وچوں. تین آیتاں پڑھیاں, چھوٹا چھوٹا ترجمہ سن لو. یاسین حروف مقطعات نے, ایک حرف یا اور ایک البشر. ایک آیت مکمل ہوگی. دوسری آیت والقرآن الحکیم, فرمایا محبوب منو حکمت والے قرآن دی قسم ہے. کی دی قسم ہے؟ اے جڑے لوگ سعودی عرب امارات دبئی عرب ملکاں چ رہ کے جان دے ہو, عربی جدو بھی قسم کھائے گا کہے گا واللہ, سبحان اللہ, باللہ تاللہ, انہاں طرح تنہ واؤ باؤ تاؤ تین حروف قسم نے, انہاں نال قسم کھائے گا. رب نے اے نہیں کیا القرآن الحکیم, بلکہ کی فرمایا والقرآن الحکیم, فرمایا حکمت والے قرآن دی قسم ہے. میری آیت دوسری بھی مکمل ہوگی, لیکن جاگ دو وہ تو ایک نقطہ سنا دوں. سبحان اللہ. یہ اگلے پرا جڑے ہر جمعے ہوندے نے وہی نے, سلامت رہو. بھئی رب نے فرمایا والقرآن الحکیم, محبوب حکمت والے قرآن دی قسم ہے. یا اللہ قسمہ تے او کھاوے جدا یقین کوئی نہ کرے, جدی گل نو گو بندے لائٹ لیندے ہون قسم کیوں کھاوے. تے مولا تیری گل نو تے لائٹ کوئی نہیں لیندا, ذالک الکتاب لا ریب فیہ, تیری گل بھی شک کوئی نہ.
तेरी किताब में शक कोई ना, जिदी जुबान बिचू आया वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु यूहा, ओदी जुबान में शक कोई ना। मौला जिदू तेरे कलाम में शक कोई ना, तेरी जात में शक कोई ना, जिदी जुबान चो है ओदी जुबान में शक कोई ना। ते मौला कसमा जिक्र करन दी हिकमत की है, ए ते ओ खावे कसमा ओ चुके जिते शक लोकी कर। रब्बुल आलमीन ने फरमाया बेशक मैं खुदा हां, मैनू कसमा चा के कसमा जिक्र करके यकीन दिखाने की लोड़ नहीं है। मैं ना सारी चीज़ों तो पाक हां, कोई मनने ते तावी मेरी किबरियाई च फर्क कोई नहीं, कोई मेरा इनकार कर दे तावी मेरी जलालियत में फर्क कोई नहीं, कोई मनने या ना मनने मेरी जात में कोई फर्क कोई नहीं, कोई मान लवे ते तावी मेरी जात में फर्क कोई नहीं। कसम या अल्लाह क्यों जिक्र की थी, हिकमत की है। रब्बुल आलमीन ने जो आयत पढ़ के मेरे ज़हन च आया, रब्बुल आलमीन कायनात वाले ने दसना चाहता है, कायनात वाले हो सुन लो, मैं रब हां, मैनू कसमा जिक्र करने की लोड़ नहीं, पर इस नबी वास्ते मैं रब के कसमा जिक्र करके दसना चाहना वा। मैनू लोड़ कोई नहीं, पर जिदे वास्ते मैं रब के कसमा खाना वा, और नबी आम नबी नहीं, बड़ी अज़मत ते शान वाला नबी है। सुभान अल्लाह। मौलवी भावें इथू बोले भावें उथू बोले, बात दूजे पासे ही जाएगी। क्या बात है, सुभान अल्लाह। सलामत रहो, अल्लाह तुहानू जिंदगियां दवे। तवज्जो चाहना, दो आयतां मेरियां मुकम्मल हो गई, तीसरी आयत वल जाना। इन्ना कलामिनल मुरसलीन, इन्ना दमाना है बेशक, हुरूफे तहकीक है। फरमाया महबूब बेशक इन्ना कलामिनल मुरसलीन, तुसी रसूलां विचों। अच्छा भाई रसूल की हुंदा ते नबी की हुंदा, थोड़ा जिहा फर्क सुन लो। नबी ते रसूल विच फर्क की है, शरा कायदे नस्बिया पढ़दा पिया। रसूल ओ हुंदा वे जेड़ा अपनी नवी शरीयत लैके आवे। रसूल किनू कहा जाता, जेड़ी अपनी नवी शरीयत लैके आवे। नबी ओनू कहा जाता है जेड़ा अपनी शरीयत लैके ना आवे, बल्कि पहलियां शरीयतां नू अगे चलावे। अल्लाह ताला जानदा सी कि एक किवें दा भी आएगा जेड़ा आखेगा मैं नबी हां। अल्लाह ने मोरी उत्थे लाई, मां काना मुहम्मदुन अबा अहदिन मिर रिजालिकुम वलाकिन रसूलुल्लाह व खातमन नबिय्यीन। फरमाया सोनिया तू खातमुल मुरसलीन ही नहीं, तू खातमुन नबिय्यीन है। ओ मां ही नहीं जम्मी जेड़ी तेरे बाद कोई मेरा लाल जम्मेगी। सोनिया कायनात दा सारा हुस्न तेरे ते मुका छड़े, सारे इनाम तेरे ते मुका छड़े, सारे मनसब तेरे ते मुका छड़े, सारियां इज्जतां तेरे ते मुका छड़ियां। फरमाया ये हुण हो गया रसूल हो जेड़ा शरीयत लैके आवे, नबी हो जेड़ा शरीयत लैके ना आवे अगे चलावे। लेकिन इन्हां च फर्क है, हर रसूल नबी जरूर हुंदा है, पर हर नबी रसूल नहीं हुंदा। मैं मिसाल पेश कर देना, हर SHO पुलिस वाला ते है वे, पर हर पुलिस वाला बस सुभान अल्लाह तुसी समझ गए। इन्नी कोई गल सी जेड़ी मैं समझानी सी। हर SHO पुलिस वाला जरूर है, लेकिन हर पुलिस वाला SHO नहीं। इसी तरह ही हर रसूल नबी ते है वे, पर हर नबी रसूल नहीं। मेरे नबी सिर्फ रसूल नहीं बल्कि खातमुल मुरसलीन ने, ते मेरे नबी सिर्फ नबी नहीं बल्कि इमामुल अंबिया ने। इन्ना कलामिनल मुरसलीन, फरमाया महबूब असा तुहानू रसूल बना के भेजिया। तवज्जो है जी। मक्के वालियां इतराज खुदा ते कीता सी कि नबी ते कीता सी? बोलो तो सही नहीं यार, इन्ना जोर लवाता है तो तुसी तवज्जो नहीं करदे। ऐलान नबुव्वत नबी ने कीता कि अल्लाह ने कीता? ते मक्के वालियां इनकार नबी दा कीता, खुदा दा कीता। लेकिन तुसी ठा के देख लो, इस जगह ते जवाब रब ने दिता, महबूब ने नहीं दिता। सुभान अल्लाह, क्या बात। महबूब ने जवाब नहीं दिता। महबूब ने भी नहीं आख्या कि मौला इनकार कर दे, पहले त्याग दे रहे। रब ने कहा जिब्रील तेरी ड्यूटी इस वास्ते रही, कोई भौंके तो दा मुंह तू बंद करना है, जवाब तू जाके देना है। महबूब ते एतराज होया, जवाब रब्बुल आलमीन ने दिता। कुल कायनात के मुसलमानों तवज्जो रखिया जे, एतराज महबूब ते, जवाब खुदा ने। गोया कुरान दा फलसफा समझ आया। कोई शख्स नहीं जिदू नबी पाक दे जात दे बारे कोई गलत गल करदा है, मत समझे कि जवाब नबी देगा। ना ना, जवाब मुस्तफा नहीं, जवाब खुदा देगा।
جنہوں نے یار بنائے نے انہوں نے توجہ بھی رکھی سبحان اللہ تیرا میرا یار ہوئے کوئی گل کر دے تو گلی نہ پڑھ دیں سبحان اللہ تے جیڑا کائنات دا یار ہے جیڑا کائنات دا محبوب ہے سبحان اللہ ادھر کائنات دا محبوب رب العالمین نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے بنایا ہے فرمایا سونے نہ بکے بالے نے گلا تے نہ جا نہیں من دے تے نہ منن سونے تیرا اقرار کر دے کہ نہ کرن میں انما انک لمن المرسلین سونے نہیں من دے نہ منن مینوں حکمت علیہ قرآن دی قسم سونیا تینوں رسول بنا کے بھیجیا ہے تے سونیا پہلے رسول آندے رہے کوئی ایک علاقے والا رسول بن کے آندا رہا ہے ایک شہر والا رسول بن کے آندا رہا ہے ایک ملک والا رسول بن کے آندا رہا ہے پر تیری شان ہے یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا فرمایا کائنات والوں سن لو اللہ تعالیٰ نے منو ساری کائنات واسطے رسول بنا کے بھیجیا ہے پاویں کو زمین تے رہن والا میں دا بھی رسول ہاں پاویں کو آسمان تے رہن والا میں دا بھی رسول ہاں پاویں کو زمین و آسمان تے درمیان رہن والا میں دا بھی رسول ہاں پاویں کو پہلے میرے تو آیا میں دا بھی رسول ہاں پاویں کو میرے تو بعد آئے گا میں دا بھی رسول ہاں پاویں بندیاں وچوں بندے ہون پاویں جانوراں وچوں جانور ہون کائنات تے جڑا بھی آ گیا ہے انی رسول اللہ علیکم جمیعا میں سارے ول اللہ دا رسول بن کے آیا ہوا تے مت سمجھو میں کسی علاقے تے کسی شہر وال کسی قوم تے کسی قبیلے وال بن کے آیا ہوا نہ فرمایا جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک میں مصطفیٰ دی مصطفیٰ ہے اتوں تک میں مصطفیٰ دی کوئی نہیں نعرہ سلطانیہ کوئی نہیں ہو جاندے نے وعدے کٹے پریشان نہیں ہونا انہوں نے سمجھ آ گئی توجہ ہے جی فرمایا محبوب پریشان نہیں ہونا جتوں تک میں خدا دی خدائی ہو تو تک تو مصطفیٰ دی مصطفیٰ بنائی ہے وہ سونیا جیڑیاں گلاں منہ جو کردا جاویں گا میں رب العالمین پوریاں کردا جاواں گا سونیا جویں جویں سوال کردا جاویں گا سونیا تینوں اوویں اوویں عطا کردا جاواں گا جیڑا جیڑا محبوب دی بارگاہ وچ آندا رب العالمین اپنے محبوب دا صدقہ بار بار کے دیندا ہے کیونکہ کل کائنات واسطے میرا نبی رسول بن کے آیا ہے بنیا کوئی دو چار ملکاں دا حاکم بنیا کوئی دو چار ملکاں دا حاکم بنیا کوئی دو چار ملکاں دا حاکم پر میرا دو جگتے شاہی میرے نبی دی دو جگتے شاہی کوئی بھی نہیں چاہتا کوئی نعرہ مار دو یاد نعرہ تکبیر وہ دی نیند لا دو وہ دی نیند لا دو ہمارا وہ امام ہے ہمارا وہ امام ہمارا وہ تو زندگی فضول ہے یا نبی یا نبی سلامت رہو جی اللہ تعالیٰ سلامت رکھے توجہ ہے جی فرمایا محبوب بالکل کائنات واسطے بادشاہ بنا دیتا ہے جیڑا بھی تیری بارگاہ وچ آوے سونیا سوال کرے سوال سمجھے خالی نہ جاوے توجہ ہے جی میرے تیرے نبی
نبی پاک صلی اللہ علیہ وسلم پوری آبو تاب نہ جناب والا صحابہ نال باہر نکلے نے جنہیں چودھری دا جن تاریاں بیچے ایویں میرا نبی اپنے پیاریاں بیچے میرے نبی خرامہ باہر تشریف لے آئے نے مسلمان بھائیو ایک اونٹ پجدا میرے نبی دی بارگاہ وچ آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ جا کے نبی دے کان دے کول منہ کر کے اپنی عرض و مرض کردا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گلاں سن کے مسکراندے نے جدوں اونٹ اپنی گلاں مکمل کر لیندا ہے میرے صاحب میرے نبی پاک نے فرمایا اے صحابہ جان جو اونٹ کی آندا پیا ہے صحابہ کہتے نے مازاق دے کاجل والیا تو جانے تیرا خدا جانے سانو کی پتہ کی آندا پیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اونٹ اپنے مالک دی شکایت کردا پیا وے آندا سونیا میں نکا جا بچہ ہوندا سا جدوں دا مینوں لے کے آیا وے سونیا میرے تے پٹھے لد کے لوندا سی سونیا میرے تے بیٹھ کے سواری کردا سی اینوں گرمی لگدی سی میرے تے بیٹھ کے سرد علاقے وچ جاندا سی اینوں سردی لگدی سی میرے تے بیٹھ کے گرم علاقے وچ آوندا سی سونیا میں ہن وڈیرا ہو گیا وا میرے کولوں کم نہیں ہوندا مینوں تمکیاں دیندا جے تو کم نہ کیتا تے تینوں لال کر دینا ہے سونیا مینوں آندا جے تو کام نہ کیتا تینوں ذبح کر دینا ہے تے سونیا دسو جے میری تساں نہیں سننی تے اور کتنے سننی ہے سبحان اللہ اللہ ٹائم بالکل شارٹ ہے میرے نبی پاک نے فرمایا جاؤ اونٹ گل کردا پیا ہے میرے نبی نے فرمایا جان جو کی آندا ہے بھئی جانور بولدا ہے جننے بھی بندے ڈیرے تے ہوندے نے سارے نوں پتہ لگدا کہ بولدا ہے لیکن سمجھ کسے نوں نہیں ہوندی میں کیا اونٹ دی بولی تے سارے سوندے نے لیکن سمجھدا صرف مدینے دا تاجدار ہے سمجھدا صرف توجہ ہے جی جڑے بندے ہن اے تالاب دے پرلے پاسے کھلوتے نے وہ مینوں نہیں ویکھ سکے وہ بعد وچ جدوں سلام پڑھن اندر آؤ گے تو وہ ٹیبا تے لان گے نا کہ پتہ نہیں یار کہڑے مولوی صاحب نے تقریر کی تھی بولو تو صحیح نہیں جنہیں ویکھیا نہیں آواز سنی وہ بعد چ اپنا گیسٹ لائے گا نا اندازہ لائے گا پتہ نہیں تقریر کنے کی تھی اور میں آکھیا تینوں نبی دی عظمت سمجھ نہیں آئی اس اونٹ پوری پوچھ رہا ہے اے نبی پاک دے نال ہور بھی اچے لمبے سونے صحابہ ہے سن اونٹ کسے صحابی ال نہیں گیا سیدھا نبی پاک ال گیا انہیں دسیا ہے میں جانور پر میں ایڈا بھی جانور نہیں مینوں یہ نہ پتہ لگے میرا نبی کیڑا ہے صدقے جاؤں مینوں یہ بھی نہیں پتہ لگے کہ میرا نبی کیڑا ہے اونٹ نے دس دیتا بے شک میں جانور ہاں پر میں جاننا نبی کیڑا ہے نبی پاک دی گل سنتے پہ تے اونٹ پیچھے کھڑا ہو گیا حضور آل حضرت اپنی کتاب الامن والعلا وچ ذکر فرمایا کہ جدوں وہ گلاں کردا پیا سی تے گل کر کے پیچھے ہویا تے تھوڑی دیر بعد او دا مالک بھی اس نیت نال آ گیا کہ یار اونٹ لبدا نہیں پیا تے نبی پاک کولوں دعا کروانے وہ جدوں اوتھے آیا تے حدیث دے الفاظ یہ نے کہ اونٹ نے جدوں مالک نو ویکھیا تے ٹر کے پھر نبی پاک دے نیڑے ہو گیا سونیا جدے تو ڈردا ہوں تے مگر ہی آ گیا سبحان اللہ انہیں آ کے آکھیا یا رسول اللہ کمال ہو گیا اونٹ گم ہویا سی تے میں تے لبدا پھردا دعا واسطے آیا سا سبحان اللہ تواڈے کول آؤن تو پہلو ہی مسئلہ حل ہو گیا نبی پاک نے فرمایا اور سونیا میری گل مک گئی فرمایا تیری مک گئی تے ایدی بھی سن لے اے کی آندا پیا سونیا اے کی فرمایا تو اینو کو ذبح کرن دا حلال کرن دا پروگرام بنایا ہے وہ تے ہکا بکا رہ گیا وہ کہنے لگا سونے گل تے جی یہ پر اس گل دا یا مینوں پتہ اونٹ نوں پتہ تانوں کیویں پتہ لگا نبی پاک نے فرمایا بیلیا جی کوئی نہیں سندا او دی میں سن ہائے ہائے جی کوئی نہیں سندا او دی میں توجہ ہے نبی پاک واز فرما رہے فرمایا جی تین بچے دودھ پیندے شیر خارگی دے عالم میں فوت ہو گئے وہ بچے انہاں چر جنت وچ نہیں جان گے جنہ چر اپنے والدین نوں نال نہ لے جان ایک صحابی کھڑے ہوئے سونے جی دو بچے فوت ہوئے فرمایا وہ بھی انہاں چر جنت وچ نہیں جائے گا جنہ چر اپنے والدین نوں نال نہ لے جان ایک اور صحابی کھڑے ہوئے سونے جی دا ایک بچہ فوت ہویا ہے فرمایا وہ بھی انہاں چر جنت وچ نہیں جائے گا جنہ چر اپنے والدین نوں نال نہ لے جان میرے نبی نے باز ختم کیتا گھر تشریف لے گئے سیدہ کائنات صدیق باپ جی صدیقہ بیٹی ام المؤمنین جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے ماں زاگ دے باجل والیا کائنات دا قانون ہے کئیاں دے بچے ہوندے نے کئیاں دے ہوندے نہیں جدے ہوئے او تے اپنے والدین نوں نال لے گیا جدے 3 فوت ہوئے او بھی لے گیا جدے 2 فوت ہوئے او بھی لے گئے جدا 1 فوت ہویا او بھی لے گیا تے سونیا جدا ہویا ہی کوئی نہ نبی پاک نے فرمایا عائشہ جدا کوئی نہیں ہوتا میں جدا کوئی نہیں ہوتا
میں جو ہے ماں فرمایا بیلیا جی کوئی نہیں سننا تھی میں جی سننا عرض کی جی سونے غلطی این جی نبی پاک نے فرمایا ہون کہنے لگا جی اونٹ آپ نے فرمایا ایک کیس میری بارگاہ چاہ گیا ہون جی میں فیصلہ میں کرانگا اومے ہوئے گا 10 اونٹ دے پیسے کی لے لینے سودا ہویا جنہیں انہیں منگے انہیں دے دیتے اونٹ پیچھا لکھ لیا حضور آل حضرت نے الامن والعدا کتاب حدیث میں نقل فرمائی آپ فرماتے ہیں جو اونٹ پیچھا ہویا نا تو انہیں عربی وچ 2-3 جملے نبی پاک دی شان میں چاہتے ہیں دباما دیندہ ہے حضور آل حضرت مجدد دین و ملت شام رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ فرمانے نے اونٹ جناب والا نبی پاک دی بارگاہ وچوں نکلدا ہے نبی پاک فرماتے ہیں جا بھی اٹھا جو دعا دزا دے تینوں کوئی نہیں پھڑ سکدا کوئی زبا نہیں کر سکدا جامو جامار اونٹ نکلدا ہے تے نبی پاک نو دعاواں دیندا ہے میرا وجدان آندا ہونا وے جیسے سب کا خدا ایک ہے ویسے ہی جیسے سب کا خدا ایک ہے ویسے ہی ان کا تمہارا ہمارا نبی ان کا تمہارا ہمارا نبی مل کے کہہ لو سب سے اولا او آلہ ہمارا نبی سب سے اولا او آلہ کوئی ہاتھ بھی تھلے نہ ہوئے نبی پاک دی محبت نہ ہاتھ فضا وچ بلند کر کے اپنی اپنی حاضری لوا کے فضا گونج جاوے مل کے کہہ لو سب سے اولا او آلہ نبی سب سے اولا او آلہ سینے دا زور لگ جے سب سے اولا او آلہ نبی سب سے اولا او آلہ ہمارا نبی سب سے بالا او آلہ ہمارا نبی سب سے بالا او آلہ ہمارا نبی سب سے اولا او آلہ تاجدار گولڑا دی زبان بچ نبی پاک نو ویکھ کے آندا ہونا وے مکھ چند بدر شاہ شانیے متھے چمک دی لاٹ نورانیے کالی زلفت اکھ مستانیے مخمور اکھی ان بدبریاں اس صورت نو میں جانا کھاں میں جانا کھاں میں جانا صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا ساتھیا کھا کے رب دی میں شانہ کھا جس شان تم شانہ سب بڑیاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما یجملا کا ما احسنا کا ما یکملا کا کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ اکھی کتھے جائریاں سب سے اولا او آلہ نبی سب سے اولا او آلہ نبی پاک دی شان دی باری یہی تے تاجدار شور کوٹ زدت العربی حضور سلطان العربی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے قلم اٹھایا آپ فرمانے نے بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گنا پارا شفاعت سر بر عالم چھوٹ سی عالم سارا وہ حد
سلامت رہو حضور سلطان عارفین کا نام زور لا کے میں قربان جنا تھی میرا کامل جنا ملیا نبی سہارا نمبر نوٹ کر 0312 سلامت رہو نمبر نوٹ کر 0312 7132 جیڑا حوالہ نہ ملیا مینوں فون کریں لیکن نبی دی عظمت دی شان آئے تو پھر پیڑا نہیں پینا چاہیے سینے دا زور لا کے محبت کا اظہار کرنا چاہیے نمبر نوٹ کرو 0312 7132 کیوں کہ اگے آ رہا رمضان کہ نہیں آ رہا بول لو تو صحیح نہیں آ رہا نا نمبر نوٹ کر لو میرا کر لو کسی اور عالم دین دا کر لو کوئی بھی روزے دا مسئلہ ہوئے تو ضرور ڈسکس کرو ٹھیک ہے تاکہ تواڈے روزے بچ سکن انشاءاللہ اگلا جمعۃ المبارک اسی استقبال رمضان و مسائل رمضان تے انشاءاللہ پڑھا لیکن نمبر پھر بھی اپنے کو نوٹ رکھو 0312 7132 کرو میرے کسی کام دیا نہیں نہ میں بینا میں صرف نمبر اس واسطے دیتا کوئی مسئلہ مسائل ہوئے تو وہ پوچھا کرو میرے واسطے نا مسئلہ بنا دیا سمجھ آئی کہ نہیں میں تواڈے مسئلے حل کرنا تو پوسٹا بھی نہ کلیا کرو تو ایویں مس کالا بھی نہیں مسئلہ جہاں ہوئے واٹس ایپ کر دیا کرو انشاءاللہ میں کوشش کراں گا جدوں بھی ٹائم ملے دا جواب دما رب العالمین عمل دی توفیق عطا فرمائے